صلوات پڑھو محمد والے محمد دی پاک ذات تے اللہم صلی علی محمد والے محمد. ماشاءاللہ تعداد تھوڑی نہیں، آواز تھوڑی ہے، مل کے بآواز بلند صلوات پڑھو. اللہم اجے بھی کچھ لوگ بے دہانی بیٹھے نے، صلوات پڑھنا ہے عبادت ہے، صلواتیں جی پڑھو جو صلوات والا گھر راضی ہو جائے. اللہم اس خوبصورت ماحول اپنے اپنے مرحومین نو بھی یاد کرو، ایک صلوات و ناصر پڑھو. اللہم کچھ مومن مرد مومنہ مائیاں دنیا تو بے وارث چلے گئے، جنہ دا پیچھے پڑھنا اللہ کوئی نہیں، انہاں دے وارث بنو، ایک صلوات و ناصر پڑھو. اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی وَأَنَا مِنَ الْحُسَین. پاک حسین دی ذات باواز بلند صلوات. اجازت ہے جناب باشر میرے انتہائی واجب الاحترام حاضرین و سامعین، ذی قدر ذی عزت حاضرین محفل حاضرین مجلس، فرمان میں اس بادشاہ دا پڑھیا ہے، اس ہستی دا پڑھیا ہے، وہ ہستی جس دی زبان تے شک کرن والا دائرہ اسلام تو خارج ہو جاتا ہے. او زبان جدے بارے کوئی عام ہستی نہیں، کنڈے والے ہو اللہ دی ذات کہہ رہی ہے کہ میرا محبوب محمد تیرے سر تو لے کے تیرے پیروں تک، تیرے وجود دی ہر شے تیری، تیرے وجود دی ہر شے تیری. ایک دفعہ میرے نال بولو گے، تیرے وجود دی ہر شے تیری، مگر تیرے منہ چ جیڑی زبان ہے وہ تیم محمد دی نہیں بلکہ میں اللہ دی زبان ہے. بہت مہربانی میرا اللہ، تو ان اللہ علی کل شین قدیر ہے، ہر شے دا خالق تو ہے، ہر شے دا مالک تو ہے. میرا اللہ تو پہاڑ بنائے، صحرا بنائے، ریگستان بنائے، زمینہ بنائیاں، آسمان بنائے. میری تو جرت نہیں، اللہ دا نبی اللہ نال گل پیا کردا ہے. میرا اللہ جتھے کائنات دی ہر شے بنا لیا اتھے اپنے آستے ایک زبان بھی بنا لیندا. میری زبان نو ہی اپنی زبان کیوں آکھی؟ میرا اللہ کیا تو اپنے آستے وکھری زبان نہ بنا سکدا؟ آواز قدرت آئی میرا محبوب بنا سکدا آئی تو میرا اللہ اگر بنا سکنا ہے تو پھر بنائی کیوں نو؟ آواز قدرت آئی میرا محبوب بنائی صرف اس واسطے نہیں، اس جملے تو بعد جناب دا ذوق سما چیک کرانگا، بنائی صرف اس واسطے نہیں، بنا سکدا آئی مگر بنائی صرف اس واسطے نہیں جو معاشر تک بھی کسے بے حیا دے منہ چوں اے نہ نکل جائے جو خدا دی زبان ہو رہی تے مصطفیٰ دی زبان ہو رہی. تجھے واسطے وہ بہت مہربانی. بس میرا محبوب یہ آئی، بس میرا محبوب زبان ایک. توجہ فرماؤ گے، توجہ بھی فرماؤ گے تو کل تو ٹائم دی بھی پابندی کرو گے انشاءاللہ. ٹھیک 10 بجے میں کھڑا ہوں گا، 11 بجے خان وسیم العباس سب کھلون گے تو کوشش کرے ذرا ٹائم نہ لا جائے. زبان ایک. آواز قدرت آئی محمد جو میں آکھنا ہے وہ بھی ایسے زبان چو نکلنا ہے، جو تو آکھنا ہے بولو ایسے زبان چو نکلنا. تو میرا محبوب تو فرق کی میں پائیں گا؟ تو آواز محمد آئی میرا اللہ مطمئن ہو میں امین ہاں. تو میرا محبوب فرق کی میں پائیں گا؟ فرمایا جو تو آکھیں گا وہ قرآن بنتا رہے گا.
جو جو میں آکھاں گا وہ حدیث بنتی رہے. تو کنڈے والے وہ زبان جدے بارے اج تک کوئی ذاکر، مولوی، وائز، خطیب، مفکر، مفسر، تاریخ دان، سکالر، فلاسفر بھائی جان فیصلہ ہی نہیں کر سکیا. کیڑا فیصلہ؟ کہ اس زبان نو میں زبان خدا آکھاں یا زبان مصطفیٰ آکھاں. من وعدہ لا شریک دی قسمیں اس زبان چو پیا نکل دے جو حسین میرے بیچوں ہیں تو میں حسین دے بیچوں. تسی بستے رہو یار، بہت مہربان. آخری بار تک مل کے حیدری توجہ ہے جناب؟ پریشان تو نہیں جناب؟ ہر گل دے اعتراض شیعہ تے کنڈے والے آؤ باقی مکتبہ فکر جو کرے، جس وقت کرے، جس طرح کرے، کوئی بندہ پوچھنے والا نہیں. شیعہ کالے کپڑے پہنتا ہے اعتراض، تے جے مسکین چٹے پا لین تو پھر بھی اعتراض ہے. بندیاں دے چہرے تے پریشانی میں دور کرنا. وہ جس ٹائم سفید کپڑے پاندے نا شیعہ تو اس ٹائم اعتراض پتہ ہے لوگ کی کر دیں؟ ان پوچھ دینے بھی آج کالے کیوں نو پائے، بھی آج خیر تے ہے تے. تو جڑا سب تو پہلا اعتراض ہے ساڈے شیعہ تے وہ کنڈے والے ہوئی یہ جڑا کام اس وقت تسی تے میں مل کے کر رہے ہیں، یعنی کہ مجلس حسین علیہ السلام. لوگ آندے جی او 1400 سال پرانا واقعہ کربلا دا. کتنے سو سال پرانا؟ 1400 سال. شیعہ اس واقعے دی یاد نو مناندے، اس واقعے دی یاد نو دہراندے نے. چھوڑ دینا چاہیے شیعہ نو اس واقعے دی یاد نو منانا. لوگ اعتراض کرتے ہیں چھوڑ دینا چاہیے شیعہ نو اس واقعے دی یاد نو منانا. کیوں بھائی؟ وہ کو جواب چاہتے ہیں اس واسطے جو واقعہ پرانا ہے. یہ واقعہ 1400 سال تھوڑا ٹائم تو نہیں، ٹائم تو زیادہ ہی ہے کہ جی یہ واقعہ پرانا ہو گیا ہے. چھوڑ دینا چاہیے شیعہ نو اس واقعے دی یاد نو منانا، اس واقعے دی یاد نو دہرانا. سیدہ اگر کوئی مجلس جو سنی بھائی بیٹھے ہے تو دے کے ہاتھ پہ بڑھنا. او میرا بھائی اگر کسی واقعے نو چھوڑن دا معیار، بھلن دا معیار یہی ہے جو یہ واقعہ پرانا ہو گیا ہے، اس واقعہ نو چھوڑ دیو تے پھر ہاتھ پہ بڑھنا. اج تو بعد پھر کوئی بندہ حج تے بھی نہ جائے. کیوں؟ کربلا 1400 سال پرانا واقعہ ہے، حج 14,000 سال پرانا واقعہ. جنہاں ہاتھاں میرا سلام ہے یار، ہاتھ بستا پوچھو مل کے حیدری یار. الحمدللہ جتنی میں توجہ چاہتا ہی اتنی توجہ ہو گئی. اتنی کو کمی ہو پوری کرو. پڑھے لکھے چہرے میرے سامنے الحمدللہ تشریف فرمانے. کیا حج واقعہ ہے یا نہیں؟ تسی بول کے جواب دینا ہے حج واقعہ ہے یا نہیں. تو کیا میں پوچھ سکنا تو آڈے تو حج کس دا واقعہ ہے؟ حضرت ابراہیم علیہ السلام دا. تو پھر میں بھی آکھ سکنا کہ اگر حج واقعہ ہے تو پھر کربلا بھی تو واقعہ ہی ہے. او ابراہیم دا واقعہ، اے امام حسین دا واقعہ. کیونکہ ذی الحج دا میں نہیں کنفرم چند چڑھے ہے یا نہیں چڑھ گیا جی. اچھا آج چڑھ سی تو میں تے اسے کلیے نال بات شروع کیتی ہے. او ابراہیم دا واقعہ، اے حسین دا واقعہ. او 10 ذی الحج دا واقعہ،
یہ 10 محرم دا واقعہ. وہ واقعہ جس مقام تے ہویا اس مقام نو آکھیا گیا ہے مینا. یہ واقعہ جس مقام تے ہویا ہے اس جگہ نہ آکھیا گیا ہے کربلا. وہ واقعہ بھی گرمی دا دیکھو گے میرے والے پاس سے. یہ واقعہ بھی گرمی دا. اس واقعہ وچ بھی چند کردار, اس واقعہ وچ بھی چند کردار تے جن اجے بھی سمجھ نہیں آئی ویکھو گے میرے والے پاس سے. میں کہا وہ واقعہ بھی گرمی دا, یہ واقعہ بھی گرمی دا. اس واقعہ وچ بھی چند کردار, اس واقعہ وچ بھی چند کردار. اس واقعہ وچ بھی ایک 6 ماہ دا بچہ, کوئی سمجھ آ رہی ہے یار میرے واقعے کا کوئی. اور اس واقعہ وچ بھی 6 ماہ دا بچہ. کنڈے والے اس بچے دا نام ہے اسماعیل, اس بچے دا نام ہے علی اصغر. وہ بچہ بھی گرمی دی وجہ تو پیاسا ہے, پانی کوئی نہیں. یہ بچہ بھی پیاسا ہے, نام ہے اصغر. پانی بولو میرے نال کوئی نہیں. پہلی سطر مشکل اگر میں تو نے سمجھا لئی تو میرے آن دا اج دا مقصد پورا ہو جائے گا. میں کہ اس واقعہ وچ بھی 6 ماہ دا بچہ پیاسا, اس واقعہ بھی 6 ماہ دا بچہ پیاسا. دونوں بچیاں فرق ہے, وہ فرق سمجھو. اس واقعہ وچ 6 ماہ دا بچہ جس دا نام ہے اسماعیل, اس نے پیاس دی وجہ تو ایڑیاں رگڑیاں, ایڑیاں رگڑیاں تے ایڑیاں رگڑ کے اس پورے زمانے اپنی انتہا دسی کہ اے ہے میری انتہا. بندہ نہ بولیا تو پھر وہ میرے نال بولنے نہیں چاہتا. اور اس واقعہ وچ اصغر نے تیر کھا کے مسکرا کے زمانے ابتدا دا بھی پتہ نہیں لگن دیتا جو میری ابتدا کیا ہے. یار تو سی بستے رہو یار, آباد رہو. بہت مہربانی جناب. جے تسی ناراض نہ ہو تو تھوڑا جہا سفر میرے نال ہور کرو. اس واقعہ وچ بھی ایک 18 سال دا جوان, اس واقعہ وچ بھی 18 سال دا جوان. اس واقعہ وچ بھی باپ موقع تے موجود, اس واقعہ وچ بھی باپ موقع تے موجود. اس واقعہ دا بھی مقصد قربانی, اس واقعہ دا بھی مقصد قربانی. ابراہیم بھی کامیاب, حسین بھی کامیاب. آواز قدرت ہے ابراہیم میں تیری یاد نو بھی قیامت تک باقی رکھاں گا. حسین میں تیری یاد نو بھی قیامت تک باقی رکھاں گا. کیونکہ ابراہیم تیرے نمبر تھوڑے نے. کیونکہ تیرے نمبر تھوڑے نے. یاد قیامت تک رہے گی لیکن تیرے نمبر تھوڑے نے. تو میرا اللہ پھر ہوئے گا کہ آواز قدرت آئی تیری یاد قیامت تک تے باقی رکھاں گا, مگر تیری یاد منواون واسطے دن وقت جگہ خاص ہوئے گی. اے قربانی والی عید کتنے دن دی ہے؟ اے چوتھے دن بکرے ذبح کر کے کیوں نہیں بندے بنڈ دے؟ وقت ختم ہو گیا. ابراہیم تیری یاد منواون واسطے دن وقت جگہ خاص ہوئے گی کیونکہ حسین تیرے نمبر زیادہ نے. اس واسطے تیری یاد منواون واسطے نہ دن دی قید ہوئے گی, نہ وقت دی قید ہوئے گی, تے نہ جگہ دی قید ہوئے گی. اس نو بھائی ٹھیک کر. ہاں تے جنریٹر چلواؤ. بانیان اگے اپیل ہے بھائی جے اتنا خرچہ کیتا ہے تو کوئی 500 جنریٹر تے بھی لاؤ. ابھی اے ٹھیک ہوئے گا تو سارا کوئی ٹھیک ہوئے گا. اے نہیں ٹھیک کچھ بھی نہیں ٹھیک. تو اگر میری باجی جنریٹر 2 گھنٹے چلوا دیو, ہاں 2 گھنٹے جنریٹر چلوا دیو. صلوات پڑھو سارے حضرات مل کے بابا. حسین تیرے نمبر زیادہ, اس واسطے جیڑی تیری یاد ہے اس نو منواون واسطے دن دی بھی قید نہیں ہوئے گی, وقت دی بھی قید نہیں ہوئے گی, جگہ بھی قید نہیں ہوئے گی. یکم محرم تو سلسلہ شروع ہوئے گا.
سال گزر جائے گا تو پھر یکم محرم آ جائے گی. بندے روز تیری یاد منان گے, بندے روز تیرا ذکر کرن گے, بندے روز تیرا واقعہ منان گے. دو ہستیاں نے ایسیاں پوری تاریخ دے وچ کنڈے والے ہو جنہاں دا تعلق ہے منزل عشق دے نال. کتنیاں ہستیاں جی؟ دو. پہلی ہستی دا نام ہے ابراہیم, دوسری ہستی دا نام ہے امام حسین علیہ السلام. منزل عشق دی ابتدا کرن والی ہستی دا نام ہے ابراہیم, اور منزل عشق دی انتہا کرن والی ہستی دا نام ہے امام حسین. الحمدللہ تمہید مکمل, نتیجہ جناب دے سامنے جملہ مصعب دا سناما. باقی جتنے بھی واقعات نے پوری تاریخ دے وچ انہاں دا تعلق ہے شریعت دے نال. انہاں دو واقعات دا تعلق ہے منزل عشق دے نال. لو جی ہون بات نو سمجھاواں اور سمیٹاں اور نتیجہ دیاں. ایک ہے شریعت, ایک ہے عشق. دونوں چ فرق دسواں. فرق اتنا آسان دسواں کہ کوئی مجلس جو جڑے چھوٹے بچے بیٹھے نے اے بھی اج جا کے گھر پیو نے ضرور آکھن گے بھی تو کلا مجلس نہیں سن کے آیا, میں بھی سن کے آیا. اور ایک جملے وچ میں ڈیفائن کرن لگا, شرح کرن لگا. ایک ہے شریعت, ایک ہے عشق. تو کنڈے والے توجہ فرماؤ گے, شریعت کیا ہے اور عشق کیا ہے؟ شریعت ہے خدا تو منگنا. میرا اللہ گھر نہیں, گھر دے. زر نہیں, ویکھو گے میرے والے پاس, زر دے. اولاد نہیں, اولاد دے. یعنی اللہ تو منگنا کیا ہو گیا؟ شریعت. جڑا بندہ نہ بولیا پھر وہ بولنے نہیں چاہتا. میں آکھیا اللہ تو منگنا ہو گیا شریعت, وعدہ لا شریک دی قسمیں. عشق کیا ہے؟ عشق ہے میدان وچ بندہ کھلو کے 9 لاکھ دی فوج دے سامنے سینہ چوڑا کر کے تے اللہ نے مخاطب کر کے آکھے اج گھر بھی لے لے, اولاد بھی لے لے, تو منگدا رہ میں دیندا رہنا. تسی وسدے رہو یار, آباد رہو, بہت مہربانی جناب جی. لکھ واری آخر شریعت ہے خدا تو منگنا, عشق منگنا نہیں بلکہ خدا نو دینا. شریعت دی منزل اپنی, عشق دی منزل اپنی. شریعت دے اصول اپنے, عشق دے اصول اپنے. شریعت وچ اگے چھال مارنا حرام ہے. توجہ ہے جناب؟ شریعت وچ اگے چھال مارنا بولو حرام ہے. گھر جا کے تسلی نال قرآن پڑھی, عشق جائز ہے, جا کے ویکھی ابراہیم چھال ماری ہے یا کوئی نہ. شریعت دے وچ جوان تابعدار وفادار بیوی 6 ماہ دا بچہ کسی ایسے مقام تے چھوڑ آنا جتھے انہاں دی جان نو خطرہ ہوئے, ناجائز ہے. عشق جائز ہے. تواڈے چہریاں تو پریشانی دور کریے. حضرت ابراہیم نے بی بی ہاجرہ نو اور 6 ماہ دے اسماعیل نو نال لیا تے جا کے ایک صحرا وچ چھوڑ آئے. تے جدن چھوڑ کے واپس ٹرے تو بی بی ہاجرہ نے حضرت ابراہیم دا دامن پکڑیا. تے دامن پکڑ کے آندے, دیکھو گے میرے والے پاس سے, دامن پکڑ کے آندے نے ابراہیم اللہ دا نبی جتھے تو سن چھڈ کے چلے ہیں ایتھے نہ سایہ ہے نہ ایتھے پانی ہے, میرے نال 6 ماہ دا بچہ, اس بچے دا کوئی نقصان ہو جائے گا. اللہ دا نبی بیوی تو دامن چھڑوا کے تے آندے حاجرہ نفع نقصان ویکھی دے نے شریعت اے تے معاملہ ہی عشق دا ہے. کوئی سمجھ آئیے یار میری بات ہے؟ تسی وسدے رہو یار, بات رہو, بہت مہربانی جناب. اے تے عشق دی منزل, ایتھے نفع نقصان نہیں ویکھی دے, ایتھے صرف وہ دا فائدہ ویکھی دے. اللہ دا فائدہ ویکھی دا عشق دی منزل وچ.
اپنے فائدے نہیں دیکھی. تو پہلی ہستی ہے ابراہیم. بات مکاویے. جیسا کہ میرا اللہ میں میدان عشق آنا چاہنا. آواز قدرت ہے ابراہیم سوچ کے ہمیں تسی نبی آدھی ہو شریعت دے, تسی منگن دے آدھی ہو. یہ شریعت نہیں عشق ہے, اس سے پھر تو نہیں منگنا, میں اللہ منگنا ہے. ابراہیم آخیا میرا اللہ جو تو منگے گا میں دے دیاں گا. فرمایا ٹھیک ہے. ابراہیم پھر سوچ لے, شریعت آسان ہی, عشق مشکل ہی. میرا اللہ جتنی بھی مشکل ہوئی میں برداشت کراں گا. فرمایا ٹھیک ہے. ابراہیم آخری باری سوچ لے, پھر نہ کہ کسے دسے آنا ہی. میں اللہ شریعت اچ رعایت دینا, عشق اچ میں رعایت نہیں دیندہ. لو جی ہوں تواڈے چہرے ہیں تو میں پریشانی دور کراں. نماز کس دا مسئلہ ہے؟ میں چنیوٹے گل پوچھی مجمع تو بچے نماز کدا مسئلہ ہے؟ انہوں نے آخیا جی مولوی دا. اگر سمجھیے تو مسئلہ تو ساڈا سارے آندا ہے, ویسے مسئلہ ہے شریعت دا. اللہ بندے نہ آندا نماز پڑھ, بندہ آندا میں بیمار ہاں, اللہ رعایت دین لگا. وہ آندا کوئی گل نہیں, کھلو کے نہ پڑھ, بہ کے پڑھ. رعایت ملی ہے یا کوئی نہ؟ جتنی تسی چاہتے ہو اتنی بھی دوانا تو جتنی تہاڈی ڈیمانڈ ہے نا میں اتنی رعایت تک تو لے کے جانا ہوں. میرا اللہ میں بہ کے نہیں پڑھ سکتا. فرمایا کوئی گل نہیں, لیٹ کے پڑھ. اجے بھی کچھ بندیاں دا دل ہے بھی رعایت ودے, لو جی میں ودان دی کوشش کرنا. میرا اللہ میں لیٹ کے نہیں پڑھ سکتا. آواز قدرت ہے کوئی گل نہیں, انگلی دے اشارے نال پڑھ. او جڑی گوٹھے نا جی انہاں دا دل ہے جے رعایت ہور وداؤ. لو جی میں کوشش کرنا رعایت ودان دی. میرا اللہ میں انگلی دے اشارے نال نہیں پڑھ سکتا. فرمایا کوئی گل نہیں, اکھ دے اشارے نال پڑھ. میرا اللہ میں اکھ دے اشارے نال بھی. فرمایا کوئی گل نہیں, ذہن نہیں تصور کر کے پڑھ. میرا اللہ نہ کھلو کے پڑھ سکنا. ساری تقریر دی داد ایک پاس, اس جملے دی نویکلی داد چاہی دیئے. جملہ نویکلا ہوئے گا تو پھر داد بھی نویکلی ہونی چاہی دیئے. میں بھی مطمئن ہوا کہ میں بات کیتی ہے تو اگلیاں میری قدر بھی کیتی ہے. میرا اللہ نہ کھلو کے پڑھ سکنا, نہ بہ کے پڑھ سکنا, نہ لیٹ کے پڑھ سکنا, نہ انگلی دے اشارے نال, نہ اکھ دے اشارے نال, نہ ذہن نہیں تصور کر کے پڑھ سکنا. میرا اللہ میں بڑے ہی بیمار ہاں, میں نہیں پڑھ سکتا. آواز قدرت آئی کوئی گل نہیں, تو دعائی لے کے ٹھیک ہو جا. ٹھیک ہو کے تو قضا پڑھ لمی, میں خدا ماں میں قبول کر لانگا. اے ہن بولے ہو یار جو میں بولن دا. انہاں ہتھاں نو میرا سلام ہے ہو یار, ہاتھ بستے رہا انشاءاللہ. بہت مہربانی جناب. ہاں جی بڑی ہے رعایت کے اور کوئی لبیے. اس تو اگے تو اللہ بھی نہیں پیا دیندا. ہاں اس تو اگے ایک رعایت ہے, بندہ مر جائے, وڈا پتر قضامہ پڑھ لے. کیونکہ شریعت ہے نا بھائی, اس وچ رعایتاں موجود نے. ابراہیم میں شریعت وچ رعایت دینا, عشق وچ میں رعایت نہیں دیندا. ابراہیم آکھیا میرا اللہ میں رعایت بھی نہیں منگدا. فرمایا ٹھیک ہے جے ارادہ کر لی تو جا سیدھا نمرود دے دربار وچ. حاکم وقت, جابر حکمران, کوئی عام بندہ نہیں. نمرود جس دی سدھی ٹکر ہی اللہ نال آئی, بندیاں نال دی ٹکر نہیں اللہ نال. آواز قدرت ابراہیم جائے نا ذرا دے دربار وچ تے او دی اکھ چکھ پا کے آکھو نمرود تیرے تے لعنت. میں اس پیو دا پتر ہاں, تین کل تک سمجھ نہ آوے تو میں کل تک تین سمجھاندا رہا.
ایک ہے شریعت، ایک ہے عشق، دونوں چ فرق سمجھو. اپنے گھر اپنے کمرے چ ادھ رات دے ویلے بتیاں بجھا کے منہ تے باریک جی چادر لے کے بندہ اپنے دل چ آکھے نا، دل چ فلانے تے لعنت، فلانے تے لعنت، فلانے تے لعنت، شریعت چ قبول ہو جاندی ہے. کنڈے والیاں عشق چ قبول ہی تا ہوندی ہے بندہ اکھ چک پا کے آکھے تیرے تے لعنت. اینا ہتھاں نو میرا سلام ہے او یار، ہاتھ وستا ہے رانشاہ. بہت مہربان جناب، بہت مہربان. مل کے ہاتھ اچھے حیدری. بہت مہربان، بہت مہربان. توجہ ہے جناب. اصل تسی جڑے شیعہ ہو نا جی، تہاڈا دل ہوندا ہے ساریاں گلاں کھول کے کیتیاں جان. کچھ اشارے کنائے بھی ہوندے نے بھائی. لو جی بات مکاویے. جدن اللہ کہنا جاؤ دے دربار چو دی آکھے چک پا کے آکھ تیرے تے لعنت. ابراہیم ٹریا دربار وچ پہنچیا، سامنے دا تخت لگے آئی. کس دا؟ نمرود دا. سرکار نے مخاطب کیتا، آندے نو نمرود. اس ویکھیا سرکار فرمایا تیرے تے لکھ دی لعنت. قسم خدا دی تساں واہ واہ کیتی ہے. سپاہیاں تلواراں کڈیاں جو اسی ابراہیم نو ماریے. کیوں؟ اے ساڈے بادشاہ دی گستاخی کیتی ہے. سپاہی تلواراں لے کے دوڑے، نمرود کولوں بھی تخت چھٹ گیا. یہ بھی دوڑیا جو سپاہی ابراہیم نو قتل نہ کر دیں. جلدی دے نہ لا کے سپاہیاں پیچھے کر کے انج ابراہیم دے سامنے کھلو کے آندا ابراہیم ایک گل دا جواب دے دے. تیری ساری زندگی بھی ایتھے گزری ہے، میری ساری زندگی بھی ایتھے گزری ہے. اج تو پہلے تو ایسا کام کیتا نہیں، اج تے اچانک کی بن گیا ہے. سرکار فرمایا نمرود میری گل غور نال سن اور ہو سکے تے لوگاں تک بھی پہنچا. کیڑی؟ سرکار فرمایا جیڑی میں اگلی زندگی جیندہ رہا وہ پابندائی شریعت دی، اج میں میدان عشق وچ قدم رکھے ہے. اے ہن بولے ہو یار جو میں بولن دا. انہاں ہتھاں نو میرا سلام ہے او یار، ہاتھ وستے رہو. تسی وستے رہو یار، آباد رہو. بہت مہربان جی. یہ آئے یہ آئے ٹائم کی ہویا بھئی ابراہیم اگے بھی تو رہا ایتھے ہی ہے، میرے کولوں لگ جانا ہے. ابراہیم آکھیا لانتا میں اگے بھی پاندا ہی مگر دل وچ. او بھائی میں شریعت دا پابند آئی، اج میں رکھے میدان عشق وچ پیر، ایتھے دل وچ نہیں پائی دیاں، آمنے سامنے اکھاں چکھاں پا کے. اس آگیا تیرا میں ہونے عشق کٹ لینا. میں بادشاہ. اس نے ریت نو حکم دیتا، اپنی ریت نو کی آندے ہو رعایا ریت. اس آگیا بھی لکڑیاں اکٹھیاں کرو. تسی کی آندے ہو لکڑیاں ہیں جی، لکڑاں. لو جی وہ لکڑاں کٹھیاں ہو گئیاں تے ڈھیر ساریاں ہو گئیں، یعنی سادے لفظاں وچ 9 میل وچ ہو گئیاں. 16-17 کلومیٹر لکڑاں. اتنیاں لکڑیاں. تو جس ٹائم لکڑیاں کٹھیاں ہوئیاں بادشاہ نے حکم دیتا کہ نہ لکڑاں نو چما پاسیوں تیلی لاؤ. کی آندے ہو؟ تیلی لاؤ. اللہ کرے 2 بندے سمجھ جان میری بات، میں مطمئن ہو جاؤں گا.
दात तो जी तुसां दे दी है, हुण दुआ चाहिए तो बात समझाना चाह रहा। दो बंदे बोलन मैं मुतमिन हो जाऊंगा। बादशाह आखिया लकड़न चवां पासियों ना तीली लाओ, चवां पासियों, सारे बोलो चवां पासियों तीली लाओ। ते कंडे वाले तीली लाने वाले बंदे उस वक्त भी मौजूद आन। भाई हर दौरे चाहते हैं, हर दौरे चाहते हैं बंदे, वो तीली तूली लाई रखते हैं। चवां पासियों अग, तो जदन अग लगी तो फिर अग दे शोले ओ पहुंचे उत्तों तक। फिर तुहाडा की ज़हन है? बंदे वो जी भाई अग आई उन सेकण आ गए। ये सेकण वाली नाई, ये साड़न वाली आई, ये साड़न वाली आई। वो जो अग के शोले वधे, चरिंद भी दौड़ गए, परिंद भी दौड़ गए। हर कोई अग तो दूर जा रहा है कि जल ना जाइए, दूर जा रहे हैं, दूर जा रहे हैं, हर कोई दूर जा रहा है। तारीख ने उस परिंदे का नाम दसिया है हुदहुद। हर कोई अग तो दूर जा रहा है, हुदहुद अग के करीब आ रहा है। अगो एक मोटा ताजा परिंदा है, नाम मेरे ज़हन च नहीं, बड़ा कद शादे उसका। वो हुदहुद नूं आंदा रुक रुक रुक। असी जाकर भी सफ़र करने, तुसी भी करते हो, किसी रस्ते ते जा रहे होइए ना, तो अगे रस्ता ब्लॉक होवे, बंद होवे, तो फिर गड्डी रिवर्स करी दी है, मोड़ी दी है, वापस टुरी दा। तो अगों कोई मुसाफिर नज़र आवे ना टुरदा पिया, असी फिर उन्हें इशारा करने आ। गड्डियां स्पीड च आउंदियां, बोल तो सकदा नहीं बंदा, वो फिर हाथ का इशारा करीदा। वो हुदहुद आ रहा है, बड़ा परिंदा, बोलो यार, मैं नतीजा देने लगा। हुदहुद आ रहा है, बड़ा परिंदा, उसनों इशारा करता। वो हुदहुद आंदा खैर ते आई, वो आंदा खैर, अगे अग बली है, अगे भा बली है, हट जा वापस, अगे अग लगी है। हुदहुद मुस्कुरा के आंदा जाके अपना काम कर, मैं वो अग बुझाण चलिया। तुसीं बसदे रहो यार, आबाद रहो, बहुत मेहरबानी। मैं वो उस आख्या भी खैर ते ही, खैर ते ही, पता है ही अग कितने मील च, इंतहाई बारीक इशारा, पता है ही अग कितने मील च। हुदहुद मुस्कुरा के आंदा मैं सोच के घरों टुरे ही नहीं। वो आंदा मैं दसना, वो आंदा मैं दसना। हुदहुद आख्या दस, ये आंदा 9 मील च। मुस्कुरा के आंदा भावें 900 मील च होवे, मैं घरों, बोलो मैं घरों बुझान चले। उस आख्या भाई मान रहा तेरी गल, तू घरों अग बुझान चले हैं, मगर मैंने इस गल का जवाब दे, ये अग बुझदी किदे नाल है? हुदहुद मुस्कुरा के आख्या पानी नाल। ते आंदा फिर पानी कित्थे ही? मुस्कुरा के आंदा मेरी चुंझ च, मेरी चुंझ च। उस आख्या भी अग 9 मील च, पानी चुंझ च। लो जी, इन्हां भाई साहब तो लैके जिथों तक तुसी बैठे हो, मैं नज़र आ रहे हो, ओ नुक्कर तक जिथों तक बैठे हो, सारियां मुखातब करना पिया। तवज्जो करी, जुमला समझ आवे तो मेरा हक ना रखी, तो जे तेन समझ ही ना आवे तो फिर तेरे ते कोई गिला शिकवा कोई नहीं। वो वड्डा परिंदा हुदहुद नूं आंदा है अग 9 मील च, पानी चुंझ च। ये जेड़ा काम तू करन चलना है, ये काम मेरी अकल च नहीं आया। हुदहुद मुस्कुरा के आंदा जेड़ा काम मैं करन चलना, एदा तल्लक अकल नाल है ही नहीं, एदा ते तल्लक ही इश्क दे नाल है। कोई समझ आई है यार मेरी बात? तुसीं वसदे रहो यार, आबाद रहो, बहुत मेहरबानी, बहुत मेहरबानी यार। इनू कोई ठीक कर दो, मैं जोर नहीं लांदा पिया, सिर्फ एक आवाज़ बंद हो जाती। हाँ जी, कोशिश करी यार इन ठीक कर। हुण जनरेटर है, फिर दिन ठीक होना चाहिए। सलवात पढ़ो सारे हजरात मिल के बाबा।
لو جی نتیجہ دیا اس آگے جڑا کام میں کرن چلنا عقل نال اس دا تعلق نہیں کدے نال ہے بولو یار عشق نال اس آگے ٹھیک ہے اگ بجھا مگر میرے ایک سوال دا جواب دے کی اس آگے تیرے ایک قطرے چونج دے پانی نال کتنا پانی آئی ہو دیکھو 5 بالٹیاں 10 20 وہ بھائی ایک قطرہ بھی تیرے ایک قطرے چونج دے پانی نال بڑا پرندہ ہودر ادھر پہ آندہ ہے تیرے ایک قطرے چونج دے پانی نال اے 9 میل دی آگ بجھے گی میرے وسچ کائنات ہوئے تے ہو تو وار کے سٹ دیں ایڈا خوبصورت جواب دیتا جدنے سا کہنا تیرے ایک قطرے چونج دے پانی نال اے 9 میل دی آگ بجھے گی ہو تو دے پاسے بیک کے آندہ ہے میں جا کے پانی سٹاں گا آگ بجھے نہ بجھے میرے نام اعمال جو دے آ جائے گا جو میں نمرود نال نہیں میں ابراہیم دے نال اینا ہتھانو میرا سلام ہے وہ یارے ہتھ وستے ران تو سی وستے رہو یارہ بات رہو بہت مہربان بہت مہربان بھی تیرے ایک قطرے نالے پانی یہ آگ بجھ دی ہے اس آگیا نہ بجھے نہ بجھے میرے نام مال جو کی لکھیوے گا میں نمرود نال نہیں میں ابراہیم نالا تے یار سانو بندے کیوں آندے نے بھی پٹیاں حسین نو کی ملے گا میں تیرے اللہ دی قسم چاہ کے پیانا ایسا نتیجہ تیری نظر کرن لگا تو کل تک کھلو کے نعرہ مار سطر دی قیمت نہیں لوگ آندے نے پٹیاں کی ملے گا حسین نو او بھائی کچھ ملے نہ ملے نامہ اعمال جو دے لخیندہ پیا اسی بھی یزید نال نہیں اسی بھی حسین نے کیا بات ہے ہو یار تو آڑے سنم دی کیا میار ہے ہو یار تو آڑے سنم تو سی مستے رہو یار بات مل کے حد چے حیدری بہت مہربان یہ پٹیاں حسین نو کی ملے گا تو قبلہ صاحب تو سیدھا دسو کی کریے تو انہاں کیا بھئی قرآن پڑھ کے بخشو آندے نہیں ہیں کوئی نہ تو پھر میں تو تواڈی ترجمانی کر رہے ہیں تو آنو تے کم از کم تائید کرنی چاہی دی ماتم نہ کرو قرآن پڑھ کے بخشو او بھائی میرے قرآن پڑھ کے ان بخشی دے جس کوئی گناہ کیتے ہوئے پہلے تے حسین دا کوئی گناہ ثابت کر تے رہی گل قرآن پڑھن دی تے قرآن پڑھ کے بھائی ان بخشی دے جڑا مرن تو بعد آپ نہ پڑھ سکدا ہوئے تو جو ہے جناب میرے پھر آندے نے جی چلو قرآن نہ پڑھو نفل پڑھ کے بخش دو کی پڑھ کے تسی ڈھلے ہو جاندے ہو گرمی ہے تسی تے اتھوں دے وسیب ہے تواڈا زیادہ تے سن بھی لگ دی ہے جڑے ادھروں آئے ہیں کوئی خاص فرق نہیں میں اتنا معمولی جہا فرق ہے گرمی چ جتنی ایتھے بھی اتنی ہی ہوتے بھی اللہ بھی دعا گھراں دا ساجا ہی ہے گرمی بھی ساجی تو ان برداشت کرو جو کرو باقی ایک گل میں تو دس دیاں جس عقیدے دے تسی لوگ ہو نا قسم خدا دی اس عقیدے تو سردیاں بھی نس گئیاں تے گرمیاں بھی نس گئیاں تو گرمی نہیں توجہ آخری بات اس تو بعد جملہ مصعب دا نفل پڑھ کے بخشو اچھا جی 3 کام ایسے نے شریعت ہونا تو روک دی شریعت ہونا تو روک دیئے مگر جس ٹائم اسی جانے ہیں نا حج تے اتھے وہ زبردستی آندے نے کرو کوئی حاجی بیٹھے ہیں پورے پنڈال چ نہیں کوئی حاجی اگر بیٹھے ہیں ماشاءاللہ جی الحمدللہ 2 بڑے نے جی ایک بھی بڑا ہوندہ ہے حاجی تے ایتھے تے 5-6 بیٹھے نے الحمدللہ
लो जी जेडे हाजी साहबान मेरी तायद फरमा दे। त्रै काम शरीयत की कह रही है नहीं करने, इश्क कह रहा है, वो इश्क दी मंजिल है ना भाई। शरीयत आंदी है रुको, वो आंदे ने करो। पहला काम शरीयत आंदी है मस्तूर तेज ना टुरे। औरत ओदी पिछे इल्लत भी दसी है, वजह भी दसी कि अगर औरत तेज तेज टुरदी पई होएगी तो की होएगा, मर्दां दी निगाह पवेगी। मर्द दा तेज टुरना कोई एडी गल महसूस नहीं होती। औरत तेज भी टुरदी होवे तो बंदे आंदे भी खैर होवे, हर कोई वेखेगा। तो शरीयत ने कहा भाई औरत तेज, जिस टाइम हज ते जाइदा सफा और मरवा हुक्म है दौड़ो, मर्द भी दौड़ो औरतां भी दौड़ो। अजीब गल है। दूजी गल शरीयत आंदी है औरत उच्चा ना बोले ताकि जेडे गैर महरम ने उन्हां तक, उन्हां दियां कन्नां तक औरत दी आवाज़। आओ खां जरा उत्थे चलीए, वो जिथे हुण बंदा 10 लाख नाल जांदा, सुनन चो आया जी 10 लाख हो गया, चंगे रहे ने जिन्हें कर लैन अज, अगों तो हुण साहिब इस्तिताअत ही कोई नहीं ना रहा। जिस जाना उत्थे 10 लाख कौन भरे। इत्थे की है जी उच्ची नहीं बोलना। उथे हुक्म है कि हाथ इत्थे रख के उच्ची आवाज़ नाल मर्दां भी बोलना है ते औरतां भी बोलना। की है अल्लाहुम्मा लब्बैक, अल्लाहुम्मा लब्बैक, अल्लाहुम्मा लब्बैक। 2 गल्लां हो गई। तीसरी बात शरीयत आंदी है मस्तूर पर्दा करे। मस्तूर की करे? आओ खां जरा उत्थे चलिए। पर्दा करना मना है, दौराने हज पर्दा करना। आओ हाँ अज सारे रल के मजलिस तो बाद किसी मौलवी के दरवाजे ते चलिए। उन्हें आखिए किबला औरत जिस रंग च इज्जत है, माँ है इस रंग च भी इज्जत, बहन है इस रंग च भी इज्जत, बीवी है इस रंग च भी इज्जत, धी है इस रंग च भी इज्जत। किबला हज ते जाके मर्द किसे मुल्क दा, औरत किसे मुल्क दी, मोढियां नाल मोढे लगे ने, कंधियां नाल कंधे लगे ने, हर कोई गैर महरम। एक किबला जे तुसी इजाजत दियो ते सफा मरवा च औरत दौड़न दी बजाए 2 नफल पढ़ के ते बीबी हाजरा ना बख्श लवे। मैं नतीजा देन लगा हूँ, तवज्जो तुसी मेरे वाले पासे करनी है। जे मौलवी साहब तुसी इजाजत दियो ते सफा मरवा च दौड़न दी बजाए औरत 2 नफल पढ़ के ते बीबी हाजरा ना बख्श लवे। मौलवी आख्या कौन है? मैं क्या जी सैयद हाँ, जाकर हाँ। उस आख्या गल मुक्की, तुसी जाकर होंदे ही अनपढ़। ओ भाई अगर उत्थे सफा मरवा च औरत जाके ना दौड़े हज मुकम्मल नहीं होंदा। सैयदा तेरा मेहमान आ, गलत पड़ा ना कदमा ते मौत आ जाए। जब बंदा हुण भी ना मेरे नाल बोलिया, मैं उठ के ਉਹਦੇ सिर ते आके पूछना जरूर है तू मेरे नाल बोलिया क्यों नहीं। मौलवी आखेगा जी शाह साहब अगर उत्थे औरत ना दौड़े हज मुकम्मल नहीं होंदा। मैं भी कदमा ते हथ ला के आखांगा किबला जिवें तू मेरे तो मनवाईए तो मैं मन लईए, इंजे मेरी तू ही मन ले। जिवें तू आखे औरत जाके ना दौड़े हज मुकम्मल नहीं होंदा, इंजे ही असी मातम ना करिए साडी आजादारी मुकम्मल नहीं होंदी। इन्हां हत्थां नूं मेरा सलाम है यार, हथ वसदे रहन, तुसीं वसदे रहो यार। आबाद, बहुत मेहरबानी।
محمد والے اللہم صلی ہاں جی کوئی خان علی نیڑے لگے نے جی چلو جی بسم اللہ تو جو ہے جناب مر گیا حاجی دوڑ دوڑ کے صفا اور مروہ دے درمیان ویکھو گے میرے والے پاس میں چھوڑاں گا تے آن گے مطمئن ہو کے میرے والے پاس میں چھوڑاں گا پھر وہ آن گے مر گیا حاجی دوڑ دوڑ کے صفا اور مروہ کدی کسی حاجی نے پوچھی حاجی کیوں دوڑنا ہے وہ آکھے گا جی اس واسطے جو بی بی حاجرہ دوڑی ہے وہ دی سنت ہے نا بی بی دی اس واسطے دوڑنا ٹھیک ہے پھر وہ کو دوسرا سوال کریں حاجی صاحب یہ بی بی حاجرہ کیوں دوڑی آئی وہ تین دسے گا کہ بی بی دا آئی 6 مہینے دا پتر نام آئی اسماعیل پیاس تو آئی مردہ پیا بی بی اس واسطے دوڑی آئی جو میرا اسماعیل مر نہ جائے جتنا اچھا ماحول ہے نا جتنی روحانیت ہے اس وقت میرا یقین ہے کہ اس سے جملے تے مصیب دی میرے حصے دی مجلس جی مکمل ہو جائے گی حاجی آکھے گا میں اس واسطے دوڑیاں کہ بی بی دوڑی آئی بی بی اس واسطے دوڑی آئی کہ میرا 6 مہینے دا پتر ہے اسماعیل پیاس تو مردہ پہ آئی دوڑی اس واسطے آئی پانی دی تلاش جو میرا اسماعیل پیاس تو مر نہ جائے تو مسلمانے میں سیداں قرآن لیا رکھ میرے سر تے 7 واری بی بی حاجرہ دوڑی جو میرا اسماعیل مر نہ جائے 10 محرم دا دن آئی 1 واری نہیں 2 واری نہیں 70 واری جناب رباب اپنا خیمہ چھڑ کے حسین دے خیمے چ گئی ہے جو میرا اصغر بچ نہ جائے تیریاں بہنوں تے دھیاں تے پردے ہوں کوشش کر یار ہر بندہ بہن ہے شامل جی بسم اللہ میں لکھ واری وہ بچاونا ہستے دوڑ دی رہے وہ آئی منا علی ماں کنڈے آلیاں اے ہے کربلا علی ماں وہ دوڑ دی رہی میرا اسماعیل مر نہ جائے تو دوڑی کتنی واری 7 واری یہ جڑی کربلا علی ماں ہے 70 واری دوڑی ہے 7 واری نہیں 70 واری میرا اصغر بچ نہ جائے کنڈے آلیاں معاشر دا دن ہوئے گا رسول دی کچہری ہوئے گی رسول پوچھے گا ضرور میں تن سید ہو کے پیانا وعدہ پیا کرنا تیرے تو رسول پوچھے گا ضرور وہ جدہ ایک اسماعیل آئی تے بچ گیا آئی او دی یاد تے 73 فرقہ رل کے بنا دے رہے ہو ہنج نہ بھی آئی تے ہائے کر دیں تے 3 گھنٹیاں دے وچ جنہاں دیاں نسلاں مک گئی انہاں دیاں یاداں مناون تے فتوے لاندا رہے حضرت ابراہیم نے نا ایک خواب دیکھا خواب یہ آئی کہ اسماعیل دے گل تے چھری پہ چلان دے اللہ دا نبی آئی گھر آئے تے بی بی حاجرہ نہ دینے حاجرہ جی میرا سردار فرمایا میرے پتر نو نہ سونے جا کپڑے پوا میں ایک دوست دی ملاقات تے لے کے جانا ہے وہ ماں نے پوچھیا دل ڈریا نا ماں دا گھبرایا ماں جو آئی دل گھبرا گیا وہ ماں پوچھیا تے ابراہیم نے پردہ پایا دوجی واری پھر پوچھیا کپڑے پوا وہ ماں نے پھر پوچھیا
تے پیو نے پردہ پایا. تیجی واری آندے حاجرہ دیر پئی ہوندی ہے, میں نہیں آکھیا میرے پتر نو کپڑے پوا, شیعہ بندے دے منہ چو ہائے نانا نکلی تو دکھ لے کے بارگاہ چو نکل جاؤں گا. 3 واری ابراہیم آکھیا تے ماں پتر نو کپڑے پوائے, تو مسلمان ہے میں سیداں لیا قرآن رکھ میرے سر تے. 10 محرم والے دن ایک واری بھی حسین نو نہیں آکھنا پیا جو لیلا میرے اکبر نو موت دے کپڑے پوا. تیریاں بہناں تے دھیاں دے پردے ہوئے ہیں. مولا تہاڈا قرصہ قبول کرے ہو کسے غم وچ نہ. الحمدللہ بھائی صاحب آ گیا. میں بالکل جلدی نال 5-4 منٹ میرے والے پاسے ویکھو, لیکن نام مولا ہن ویکھو گے میرے والے پاسے, ناراض نہیں ہونا, ویکھو گے میرے والے پاسے. فضیل نہیں مصعب ہے. جوان پتر نو لے کے اللہ دا نبی میدان وچ آیا. اسماعیل جی بابا, فرمایا میرا پتر میں تیرے گل تے چھری چلانی. بابا چلاؤ. میرا بیٹا لیٹ جاؤ, ویکھو گے میرے والے پاس, میرا بیٹا لیٹ جاؤ. اسماعیل لیٹے تے اپنا چہرہ کیتا اپنے بابے آل. بابا چھری چلاندہ کیوں نہ ہے؟ ڈھا مار کے آندہ میرے جتنا حوصلہ نہیں, تیرا چہرہ بھی دیکھا تے چھری بھی چلا. اسماعیل الٹا لیٹ جا. اسماعیل الٹا لیٹ گیا. فرمایا بابا ہون چھری چلاؤ. فرمایا میرا پتر میرے نال وعدہ کر, جدن میں چھری چلاواں گا تو تڑپے گا نہیں. کنڈے والے آؤ کدی نہ بولن والا پتر اج پیو دے سامنے بول کے آندا او منوا جیڑیاں میرے وس وچ نے. بابا چھری چلے گی, درد ہوئے گا, میں تڑپاں گا. میرا پتر اللہ آکھے آئی میں شریعت وچ رعایت دینا, عشق وچ رعایت. جلدی دے نال نہ پتر دے ہاتھ بھی بننے تے پیر بھی بننے. جدن ہاتھ پیر بنی گئے تو اسماعیل آندن بابا ہون وعدہ ہویا میں نہیں تڑپاں گا. بابا ہون چھری چلاندہ کیوں نہ ہے؟ تو نبی نے جلدی دے نال جیب چو پٹی کڈی تے پٹی کاٹ کے تے اپنی آنکھاں تے بننی. بابا تو پٹی کیوں پہ بننا ہے؟ فرمایا تو رسی کیوں بنوائی ہے؟ بابا وہ میرے واسطے چنائی. فرمایا وہ تیرے واسطے چنائی, اے میرے واسطے چنائی. کم دے آئے ہاتھاں دے نال پتر دے گل تے چھری رکھی. آواز قدرت آئی کوئی ہے جڑا اس نالوں بھی وڈی قربانی دے وے؟ کنڈے والے اس وقت پتر رسول دا کے ودیا. فرمایا میرا اللہ میں وعدہ کرنا میں قربانی دیاں گا اور اونجی دیاں گا جی میں تیری ذات چاندی ہے. آواز قدرت آئی جبریل جی مالک. فرمایا دنبا لے کے بھجدا جا, اسماعیل نو پرے کر کے تھلے دنبا رکھ. او ویک سچی ماں دا سچا پتر میرے نال وعدہ پیا کردا ہے. تیریاں بہناں تے دھیاں دے پردے ہونا یار. مولا تہاڈا پرسہ قبول کرے کسے غم وچ نہ. تھوڑا جہا مزاج ہور ملا, میں بالکل وین دے قریب آ گیا. چھری چلی, گرم خون نبی دے ہاتھاں تے آیا. جدن پٹی کھولی تے ویکھیا کی اسماعیل ہسدا پیا, دنبا تڑپدا پیا. ابراہیم آندن میرا اللہ یہ کی؟ فرمایا ابراہیم میں تیرے نالوں وڈی قربانی مل گئی ہے. میرا اللہ جوان پتران نالوں بھی وڈی کوئی قربانی ہے. آواز قدرت ہے ابراہیم تیری قربانی 3 کمزوریاں نے, غلطیاں نہیں کمزوریاں نے. میرا اللہ کیڑی کیڑی؟ فرمایا پتر نو رسی کیوں بننی ہاں, آپ پٹی کیوں بننی ہاں؟ اولاد اچ اد پیو دا تے اد ماں دا, ماں تو چھپا کے کیوں لے کے آئے ہیں؟ ابراہیم ڈھا مار کے آندن میرا اللہ اے ماما مندیاں نہیں, اے تے جوان پتران دے مرن تو پہلے آپ مر جاندیاں نے. آواز قدرت ہے ابراہیم جے سن سکنا ہے تے سن, میں اوتھوں قربانی مل گئی ہے جتھے پتر رسی نہیں بنے گا, پیو پٹی نہیں بنے گا, ماں تو چھپا کے نہیں, ماں 70 قدم تے کھلو کے ویندی پئی. تیریاں بہناں تے دھیاں دے پردے ہونا یار. مولا تہاڈا پرسہ قبول کرے کسے غم وچ نہ رہو. ابراہیم آندن میرے اللہ ہے کوئی ایسی ماں؟ آواز قدرت ہے ابراہیم ماں نہیں ماما. میرا اللہ وعدہ کر جدن وقت آیا انہاں ماما دی زیارت کروائیں گا
فرمایا ابراہیم وعدہ ہو گیا، جدن وقت آیا ضرور کرواں گا۔ شیعہ سنیاں چڑھیا دامی دا دیں انشاءاللہ کدی نہ چڑھتا۔ آواز قدرت آئی جبریل جی مالک، فرمایا باقی نبیاں تے ولیاں ناک جتے کھلون انہاں دی مرضی، ابراہیم اسماعیل تے ہاجرہ ناک ذرا حسین دے خیمے دے قریب ٹر جان۔ جد نے تریوے ہستیاں امام حسین دے خیمے دے قریب آئیاں نا، سب تو پہلے جناب لیلہ دا وین آیا، علی دیاں نواں علی دیاں دھیاں، بعد اعتراض نہ کرے ہے جو لیلہ دسیا نائی، ہر بی بی تے واجب ہے میرے خیمے جاؤ، میں اکبر نو موت دے کپڑے پوا چھوڑے نے۔ ہر بندے تے ماتم واجب ہے یار، ہر بندہ ماتم کرتے ہو یار۔ ہر بی بی تے واجب ہے میرے خیمے جاؤ، میں اکبر نو موت دے کپڑے پوا چھوڑے۔ آواز قدرت ابراہیم جی مالک، فرمایا ویکھ اے پہلی ماں حاجرہ پوچھ دی آئی پواندی نائی، اے آپے پوا کے بیٹھی تے جے پہلی ماں دی گل نہیں مکی جو کنڈے آلیاں اتوں دوجی ماں آئی۔ اس دوجی ماں دا تعارف کراواں، اے او دی بیوے جس دو کفن پایا، گھٹ بندیاں دے منہ چو ہائے نکلی ہے، اے او دی بیوے جدے جنازے چ مسلمانہ تیر مارے آن تے جنازے بھی سمجھ نہیں آئی، ماتم تیرے واسے چے ماتم ضرور کریں۔ اے او دی مائیں جدی لاش حسین لبدا لبدا تھک گیا آئی، لاش نہیں لبی۔ تیریاں بہنہ تے دھیاں دے پردے ہونے یار، مولا تواڈا پرسہ قبول کرے کسے غم میں چنا رو۔ ان جناب فروا قاسم دی اماں جناب لیلہ دے سامنے آ کے آندے لیلہ ہر گل تے مان نہ کیتا کر، لیلہ ہر مان اپنا پتر پیارا ہے، مگر میں ماں ہو کے پہ جانیاں تیرا اکبر ود سونا ہے تے میرا قاسم گھٹ سونا ہے۔ لیلہ میں اے بھی مننیاں تیرا 18 سالان دے میرا 13 سالان دے، تے لیلہ میں نے بھی پتہ ہے تیرا وارثاں والا ہے تے میرا یتیم ہے۔ لیلہ جس گھر دیاں تو تے میں نواں نا، اس گھر دے اپنے رسم و رواج نے، جدن بھی کوئی تحفہ آوے پہلے یتیم نہ دیتا جاندہ ہے۔ لیلہ شہادت دا تحفہ تیرے اکبر تو پہلے میرے قاسم نہ ملے گا۔ جناب لیلہ جناب فروا دے قدمہ تے ہاتھ لا کے آندے میری جرت نہیں میں تیرے اگے بولاں، تین حسین اماں بھر جائی آندہ پر میری مجبوری ہے کیڑی؟ فرمایا میں اکبر نو فجر دے موت دے کپڑے پوائے ہوئے نے، بندہ ہوئے شیعہ اللہ ہاتھ دیتا ہوئے سینے تے نہ مارے میں حیران ہوا گا۔ فرمایا میں اکبر نو فجر دے موت دے کپڑے پوائے ہوئے نے، اچھا بین کر کے جناب فرمان دے نے من قسم وارث دے زخمی میت دی لیلہ تے ہون پوائے نے، میں رات دے پوائی بیٹھیاں۔ وہ تیریاں بہنہ تے دھیاں دے پردے ہونے یار، تو بس ڈر میں آباد رہے۔ فرمایا تے ہون پوائے نے، میں رات دے پوائی دے۔ آواز قدرت ابراہیم جی مالک، فرمایا دوجی مائیں اجے دعا ماما دی گل نہیں مکی جو تو تریجی ماں آئی ہے۔ کنڈے والے جڑی تریجی ماں آئی ہے پتر چھڑ کے نہیں آئی، پتر چاہ کے نال لے آئی ہے۔ پتر رکھے گرم ریت تے، ایک ہاتھ لیلہ دیاں قدماں تے دوجا فروا دیاں قدماں تے رکھ کے بی بی ربا باندھیے تسی آپ بھی بڑیاں تواڈے پتر بھی بڑے، میں چھوٹی میرا پتر بھی چھوٹا، چھوٹے جدن وڈیاں دے در تے آ جانو خالی نہیں بلیندے۔ اچھا بین کر کے آندی ہے لیلہ بچدے ہی بچا لے تیرا 18 سالاں دا ہے، فروا بچدے ہی بچا لے تیرا 13 سالاں دا ہے۔ اچھا بین کر کے آندی ہے میرا ونجن دے او 6 مہینے آندا ہے۔ تیریاں بہنہ تے دھیاں دے پردے ہونا یار، تو بس ڈر میں آواز قدرت ابراہیم ویکھے تریجی ماں ہکو دا ہک وین ازادارہ و جتروں ماما دی گل نہیں مکی جو تو چوتھی ماں آئی ہے۔ کوئی بندہ ناراض نہ ہوئے پہلے ہاتھ پہ بڑھ لے۔ اے جڑی چوتھی ماں آئی علی بادشاہ دی نو نہیں، علی دی بڑی دھی زینب، سر تے چادر کوئی نہیں پیراں چ نہ لین کوئی نہیں، انج بھر جائیاں دے سامنے آ کے آندی ہے میں تواڈیاں سن دی رہیاں مگر میں تھوڑی جی دیر ہو گئی ہے
تے دیر اس واسطے ہوئی ہے جو تساں ایک ایک پتر تیار کرنا آئی میں جوڑی تیار کرنی آئی تیریاں بہناں تے دیاں دے پردے ہون یار تو وستا رہے اب فرمایا جدن دیاں تواڈیاں ڈولیاں میرے بابے دے ویڑے جائیاں نے تساں کوئی منوائی ہوئے تے میں منی نہ ہوئے آندیاں نے نہیں ہو دی علی دی تیرا ساڈا وقت ہی گزرے ہے جو میں قرآن دیاں سورتاں دا گزرد فرمایا اسے دے ناس دے تواڈیاں من دی رہیاں جو اج دا دن میں اپنی منوانگی ترے علی دیاں نوان دیاں نے مانگو دی علی دی کی منگنی ہے اچھا وین کر کے آندی ہے منگ دی ایو کو جان اس وقت تک کہ ماں دا پتر جھولی جو نہ نکلے جب تک بننے جلان نہ ہو جائے جو آج زینب دی نسل موک گئی ہے آج زینب نو ماں سٹے نالا کوئی نہیں رہ گیا خیمیاں چو رومن دی آواز آئی حسین جلدی دنال خیمیاں چاہے فرمایا بہن کی بڑھیا جناب زینب دی آواز آن دیئے لیلہ آن دیئے اکبر ٹور فروا آن دیئے پہلے قاسم ٹور رباب آن دیئے پہلے اصغر ٹور سید آن دیئے بہن تو کنج راضییں اچھا وین کر کے آن دیئے مینج راضیاں آج وچ بازار سکیفہ دے تے پہلے بہن دا مان ازما جا شامی نسل تیری دے آئے وہ دشمن ہے نہ کوئی بچ دائی پتر اللہ لعنت اللہ